سجادہ نشین پیر سواگ شریف حضرت پیر احمد حسن آپ جلوہ افروز ہوئے اس محفل میں رونق بخشی اللہ تعالیٰ انہاں دا سایہ اہل سنت عوام اہل سنت تمام امت مسلمہ تے تا دیر قائم فرماوے۔ گل کریں دے پیاسے کہ مرشد اوکھے وقت کام آنے ہیں، ہاتھ دیونا ضائع نہیں ہوندا کہ بندے یہ آکھیں جی رسم بن گئی ہے تے جی ہاتھ دے چھوڑا تے بس پیر ہو رہی۔ میں آکھیں جی اوکھے وقت تے بڑے جڑاں نو جس لے شیطان بہکایا بڑے جڑاں نو، ہن فخر الدین رازی کوئی عام جڑا تے نہیں، کتنیاں کتاباں تے تصنیفاں لکھ ماریاں تے جس لے وقت وصال آیا تے شیطان نے حملہ کیتا تے کچھ نہ بنی، اپنے علم تے مان آئی نا تے 360 دلیلاں دے بیٹھا لیکن کامیاب نہ ہوئیاں۔ دلیل دا جواب دلیل نال رد کر دیتی ہے شیطان تے مرشد کامل آئی۔ نجم الدین کبرا پہنچو نہ کہے اوے اس لائن نو آکھ جس رب دیاں دلیلاں تو رد کریندا پے میں اس رب نو بغیر دلیل دے مندا۔ تے مرشد کامل ہوے تا اوکھے وقت وچ پتہ لگدا ہے کہ حضرت پیر سواگ رحمت اللہ علیہ دی فیوزات حسنیت آپ دی کیا کمال کرامات ماشاءاللہ۔ صاحب کرامت ولی ہیں، بعض اوقات ولی صاحب کرامت نہیں ہوندے، لیکن پیر سواگ رحمت اللہ علیہ وہ ہستی ہیں کہ آپ صاحب کرامت ہیں۔ اور یہ جی کرامت میرے خیال وچ میری جتنی زندگی گزر گئی میں اولیاء کرام دے پڑھدا رہنا واقعات، یہ جیڑی یہ کرامت اللہ تعالیٰ نے پیر سواگ نو دتی آئی وہ کسی ہور دے حصے چ نہیں آئی۔ کرامت کیڑی ہے کہ لاہور دی سرزمین ہے، آپ تے کیس ہو گیا، آپ مختلف اسی طرح دے کیساں چ جیل جا چکے ہیں، جنگ دی جیل وچ رہے، میاں والی دی جیل وچ رہے، لاہور دی عدالتاں وچ پیشی بھگتی۔ وہ دور چونکہ نہیں آئی تے ہندو سکھ کافراں دا دور آئی، اس کیساں چ آپ ویندے رہے، جیلاں چ ویندے رہے۔ لاہور دی جامع فتیہ دا واقعہ ہے جسے لاہور دی عدالت وچ آپ دا ایک مرید آپ دی مجلس وچ بیٹھا، مرید تا نہیں ہائی ہندو تے جسے لے اس نے آپ دی مجلس وچ آ کے بیٹھا تے آپ دا واز سنا تے واز تو بعد آپ دے چہرے تے نظر پئی تے حضرت حضور پیر سواگ دا چہرہ مبارک اتنا روشن ضمیر چہرہ ہے کہ جیڑا دے دائی ہندو کافر کہ او دیکھے بغیر ولدہ نہیں خالی، بلکہ آپ دے چہرے دی زیارت کر کے حلقہ اسلام، حلقہ بگوش اسلام ہو کے دائرے اسلامی داخل ہو کے پیچھے واپس رہندا ہے۔ تے اس بندے چا کلمہ پڑھا، ہندو بندہ آئی کلمہ پڑھا، اس دا جڑا بھائی آئی وہ اس وقت اچھرے دے اندر ایسے چو لگا ہویا، ایسے چو آئی۔ ہن ظاہر پاور والا بندہ ہوئے تے وقت اس دا سامنا کرنا مجھے کیس چل گیا جی، عدالت وچ کیس گیا کہ دیکھو جی یہ پیر صاحب نعوذ باللہ اے جادو کریں دن، ٹونا کریں دن، اے جی بندہ نو وغلیں دن، اپنے دین تو دور کریں دے ویندن تے انہوں جی اس لحاظ سزا دیتی ونجے۔ ہن بھری عدالت ہے، سبحان اللہ، محبت نہ رکھو چا سبحان اللہ، اللہ والا دی گل ہوندی پئی ہے۔ بھری عدالت ہے، پولیس والے دے بھرا دا واقعہ ہے، بھری عدالت ہے تے جیڑا بندہ مسلمان تھی آئی کیس اس دا ہے کہ فلاں بندہ مسلمان تھی ہے، اس تے انہاں جناب زبردستی کی تھی، جسے لے سامنے آیا نا ایسے چو تے آپ جلالے چاہے، آپ نے فرمایا اوے اس نو تا میں آکھا آئی کہ تو کلمہ پڑھ تے تینوں کہ آکھا کہ کون کلمہ پڑھ، یا گل آکھی ایسے جو دی زبان چو خدا دی عزت دی قسم اللہ دے نیک بندے دے لفظاں دی وجہ تو اس ایسے جو دی زبان تو ہندو پولیس والے دی زبان تو لا الہ الا اللہ محمد الرسول اللہ دے کلمات جاری ہو گئے۔ اللہ تعالیٰ نے پیر سواگ رحمت اللہ علیہ اے زندہ و جاوید کرامت دیتی آئی کہ جیڑا کافر ہندو سکھ دے دائی نا آپ دے چہرے مبارک دے تے او مسلمان تھی ویندا۔ آپ نے کثرت دے نال غیر مسلمانوں حلقہ بگوش اسلام کیتا۔ اج انہاں دی آل تواڈے ساڈے کول ساڈی خوش نصیبی ہے کہ حاضر ہے، اسا اللہ والاں دے در دے نال اپنے آپ نو جوڑ گنوں۔ خدا دی قسم ہے جڑے اللہ والے ہوندے وہ وقت خالی نہیں چھوڑیں دے، کوئی نہ کچھ دے کے رہنے جی۔ یہ رسمہ نہیں ہے، خیال کرائے رسمہ نہیں ہے۔ تساں جس لے ونجو نا پیر خانے تے پیر خانے چ یہ عقیدت گھن کے ونجو کہ اساں دل دی صفائی واسطے ویندے تے وقت پیر جڑا ہوندا ہے نا وہ دل دی صفائی کریندا ہے۔ یہ زنگ لگ ویندے نا لوہے نو تے وقت ریگ مال ہوندا ہے سائیکل کرن واسطے تے اے پیر خانے تے خانقاواں صرف یہ تساں بندے سمجھنے سارے کول اہل علم آندے نو تے کہندے یہ جناب کوئی پروفیشن ہے، میں کہ نہیں پروفیشن نہیں، ہاں ایک پروفیشن ہے
کیڑا؟ میں کہا جی یہ لوگوں دے جڑے دل میلے تھی ویندے نے انہاں نوں صاف کریندے یہ پروفیشن ضرور ہے تے علاقہ تھل دے اندر تے ماشاءاللہ تساں دے دیو کہ اولیاء کرام دیاں بہارن تے ساریاں بہاراں ماشاءاللہ سلسلہ نقش بند چوں پیر سواگ والا دیاں موجود ہیں جدے دیکھو پیر بارو شریف تے سواگ شریف دی فیض، پیر جنجو شریف تے سواگ شریف دا فیض، خدا دی قسم ہے انہاں تا لوگاں نوں ونڈ ونڈ دتا ہے، لوگوں ونجو لوگاں دی خدمت کرو تے لوگاں دے دل صاف کرو تے اپنا کرو۔ اس واسطے یہ گل آکھنا، یہ نظریہ رکھنا کہ بابے تا شئی کوئی نہیں، بابے تے کچھ کر نہیں سکتے، تو میں قرآن چ دلیلہ دیتیاں کہ جڑے عام امتی نبی نہ، عام امتی نبیاں تو ہٹ کے عام امتی اتنا کچھ کر سکتے ہیں، تو وہ بھی تا بابے ہن۔ ہاں تساں بے شک تہاڈے بابے کچھ نہیں کر سکتے، سارے بابے اللہ دی عطا دے نال سب کچھ کر سکتے ہیں۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر انہاں لوگاں دے بارے فرمایا کہ الذین آمنوا وکانوا یتقون، انہاں ساری زندگی کیا کیتا؟ انہاں ساری زندگی ایمان دے نال گزاری تے دل وچ تقوی پیدا کر کے گزاری۔ جڑا ایمان تو بعد تقوی پیدا کر گئے نے دل وچ، بات اس واسطے لا خوف علیہم ولا هم یحزنون، نہ انہاں تے خوف ہے، نہ غمگین ہو سن، نہ اتھے غم وچ ہو سن، نہ اتھے ہو سن، مال جائیداد بینک بیلنس بناونا انہاں دی خواہش نہ ہو سی، بلکہ اپنے رب نو تے رب دے رسول نو راضی کرنا انہاں دی خواہش ہو سی۔ برادران اسلام گلاں منہ ڈھگن، اولیاء اللہ تعالیٰ نے مختلف وقت دے اندر مختلف اپنے بندے دنیا تے پیدا فرما دے رہنا ہے، جڑے لوگاں دے دلاں نوں سیراب کر دے راسے، اپنی عقیدتاں اپنی محبتاں انہاں نیک لوگاں دے نال جوڑ گھنو، اتو لازمی جڑی خالی جھولی ہے اللہ تعالیٰ اس نوں بھر دیندا ہے، کیونکہ جسے لے بندہ جس چیز دا طالب ہوئے نا تو اس طالب نوں اپنا مطلوب گھنن واسطے تھوڑی جو تگو دو کرنی پوندی ہے۔ انج نہیں جو بندہ سال بعد دستانے تے ونجے ایک دیہاڑے عرس پا کے شرکت کرنے واسطے تے لنگر پیڑ کے آ ونجے، کچھ دیہاڑے بندہ عرس تو علاوہ بھی ونجے تاکہ پیران دی صحبت ملے تے بزرگاں دی صحبت، گل ٹھیک ہے نا۔ اب سال بعد جو بندہ ونجے تے راشے چون ظاہر ہے ایک سجادہ نشین تے انہاں اتنا بڑا نظام چلایا ہویا تے کینوں ٹائم نے میں سال تو اگھاں پیچھا ویسو تا اپنا جڑا تواڈی خواہش ہے نا کہ یار مینوں کچھ لبھے، مینوں اتھوں کچھ حاصل تھیوے، تا او تساں حاصل کر سکدے ہو۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ یہ میرے کو سوال بھیجا گیا ہے۔